پنڈ دا لوہار پنڈ دی شان تے وراثت، پنڈ دی عزت، محنت تے ہنرمندی دی پہچان ہوندے نیں۔ ایس پنڈ دے لوہار وی اپنا اک وکھرا مقام رکھدے نیں۔ ایہناں دے ہتھاں دا بنایا گیا زمیندارے نال جڑیا ہویا سامان ہر گھر وچ ہوندا اے۔ ایس دے نال نال اسلحہ سازی وچ وی ایہناں دا کوئی جواب نہیں۔ پرانے وقتاں وچ استعمال ہون والے ہتھیار بنان وچ ایہناں دی مشہوری بہت دور دور تک سی۔ 2 تولے دا جندرا جیہڑا ایہناں نے بنایا، خوشاب دے میلے وچ سب توں وڈا مقابلہ جتیا تے اوہ جندرا اج وی کاریگراں لئی اک مثال اے۔ ہر ہتھ، ہر اوزار تے لوہے دے اک اک ٹکڑے وچ اوہناں دی محنت، ایمانداری تے مہارت دا پرچھاواں صاف نظر آندا اے۔ اس طرح دے کاریگر جو نسل در نسل پنڈاں وچ سیوا کر رہے نیں، اوہ پنڈاں دی پہچان، وراثت تے شان دے پہرے دار نیں۔ گوانڈھی پنڈاں وچ چک نمبر 421 مراد شاہ اڈا، چک نمبر 420، چک نمبر 423 جیم بے چھوٹا آدھا، چک نمبر 356 جیم بے، چک نمبر 353 جیم بے مہدی آباد، جیہڑا کہ جناب ککو شاہ صاحب دا پنڈ اے۔ چک 416 جیم بے سوڈھی نیڑے لگدے پنڈ اے۔ اس علاقے نوں جھنگ برانچ دی نہر دا پانی لگدا اے۔ زمینی پانی وی بہت ودھیا اے۔ ایسے کر کے ایتھوں دیاں فصلاں، جنہاں وچ آلو زیادہ کاشت کیتے جاندے اے، اس توں علاوہ مکئی، کماد تے کنک زیادہ کاشت کیتیاں جاندیاں۔ اک ہور بہت خاص گل جو اس پنڈ نال جڑی ہوئی اے، بلداں دی دوڑ بہت مشہور اے اس پنڈ دی، تے مجھاں اور گھوڑے وی بہت اعلیٰ نسل دے چک نمبر 422 وچ پائے جاندے نیں۔ دوستو، ایہہ سی ساڈا اج دا پنڈ چک نمبر 422 جیم بے، جس دی ویڈیو تسیں ویکھی۔ پنڈ ایداں دے ہی ہوندے نیں۔ ایتھوں تہانوں پنجاب دی پرانی جھلک ضرور نظر آئی ہووے گی۔ امید کردے ہاں کہ ویڈیو تہانوں پسند آئی ہووے گی۔ جیکر تسیں وی سمجھدے ہو کہ تہاڈا پنڈ وی دنیا دیاں نظراں وچ آئے، تاں ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ تے چینل نوں سبسکرائب کر کے ساڈے دتے گئے نمبر تے رابطہ کر کے یا کمنٹ راہیں اپنے پنڈ بارے دس سکدے ہو۔ ایہی ویڈیو چھوٹے چھوٹے پارٹس وچ ویکھن لئی تسیں سانوں فیس بک پیج اک پنڈ پنجاب دا تے ناصر کسانہ ہوشیارپوریا، ٹک ٹاک اکاؤنٹ ناصر کسانہ 370 تے انسٹاگرام تے ناصر کسانہ ہوشیارپوریا نوں فالو کر سکدے ہو۔